جی، اور اسیں جا رہے آں۔ کتھے جا رہے؟ پاپا گھر۔ سارا ماشاءاللہ سامان پایا جی دکان چ، کیونکہ پہلاں تہانوں میں ویڈیو بنا کے دکھائی سی۔ گوشت۔ تو ماشاءاللہ جی باجی ہن بنا رہے نیں چائے، کھانا شانا کھا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہے بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تو اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ تو جی میں دھو کے ہٹی سی کپڑے، کچھ عید دے پئے ہوئے سی، کچھ 3 دن ہو گئے جی بارشاں، ہنیریاں، طوفانی بارشاں ہو رہیاں نیں، کچھ بارشاں وچ بھجے کپڑے سی، کیونکہ بچے پا کے باہر پھردے سی، نہاندے سی بارش دے وچ۔ اور ندیم دا سفید سوٹ سی اک منیب دا، اوہ وی دھوتا ہے جی۔ ہن میں وی سکنے پانی نیل وغیرہ لایا ہے، کیونکہ بارش دے پانی لگا ہویا نا کپڑیاں نوں، بھجے ہون تے فیر لالی پے جاندی ہے، پئے رہن تے اوہ ویسے ہی صحیح نہیں رہندے۔ میں کہیا ایہناں نوں دھو کے نا بلیچن چ پا کے اور ایہناں نوں سکنے پانے آں۔ جیہڑے جیہڑے کپڑے ہے بارش دے بھجے ہوئے، میں آپ کل بارش چ رات نہاتی سی، کیونکہ گرمی عید 2 دن تے عید والے دن، اس عید توں اگلے دن، 2 دن بہت اینی گرمی پئی ہے نا کہ برداشت نہیں سی ہو رہیا۔ تے اس توں بعد جیہڑی دوسرے دن توں شام توں بارشاں، ہنیریاں شروع ہوئیاں، ماشاءاللہ ہنیری شروع ہوئی ہے اور اینی ٹھنڈی ہوا ہے، ہر طرف بارشاں ہو رہیاں نیں اور سکون ماحول ہے۔ اور تسی دیکھو بالکل دھپ وغیرہ کوئی نہیں ہے۔ ہن ذرا کو ہوا رکی ہے تے بدل ہجے اوویں ہی ہے، کوئی پتہ نہیں ہنے بارش آ جائے، ہنیری چل جائے، ایہہ اللہ پاک نوں پتہ ہے جی۔ اور جی کل شام نوں ویڈیو بنائی سی کچھ، اج دی ویڈیو چ اوہ ہوئے گی، کیونکہ جدوں ہنیری وغیرہ کافی تیز آئی سی باہر میں دکان دی، اور ساڈا تپڑ وغیرہ لتھ گیا سی، اوہ کچھ ویڈیو تھوڑی جیہی وچ ہوئے گی، کچھ اج دی ویڈیو ہوئے گی۔ تے شکر ہے اللہ دا جی، موسم بہت ہی سوہنا ہے تے بہت ٹھنڈا ہے، اللہ کرے ایویں رہوے، لیکن ایویں رہنا بس جنا چر بارشاں ہے اونی دیر تک ایویں دا موسم ہوئے گا۔ جتھوں دھپ لگنی شروع ہوئے گی نا تے پانی دی بھڑاس، سیک، گرمی شدید، ویکھیو فیر اگے کیویں شروع ہوندی ہے۔ تو جیہڑے کپڑے پئے نیچے سفید، ایہناں نوں پانے جی سکنے، اللہ کرے سک جان۔ اگر بارش آ گئی نا، ایہناں نوں چک کے فیر پانا پئے گا جی اندر۔ میں کہیا سفید سوٹ پانا نا تے ایہہ کپڑے جیہڑے نیں اوہ پرے پرے کر دینے نیں کہ تار دے نال نال فیر اوہ میلے میلے جیہے ہو جاندے نیں۔ پچھے پچھے کر دینی۔ اللہ کرے سک جان۔ سفید کپڑے دا نا بڑا ہوندا وا، فیر جلدی نکھردے وی نہیں، فیر دھونے وی ہتھ نال ہوندے نیں، ہتھ نال مل مل دھونے ہوندے نیں، فیر آکھی دا کوئی داغ نہ رہ جاوے سفید کپڑے تے۔ ویسے نا سفید کپڑے ندیم دے بہت گھٹ ہوندے آ۔ ایرکی چھوٹی تے بقرا عید تے کہہ رہی آں، چھوٹی تے پچھلی عید تے بنائے سی سوٹ سفید، تے اودوں پایا تے ایرکی پایا۔ ہاں جی، کپڑے پا تے سارے سکن واسطے اور بس برتن وی دھو لئے نیں، تھوڑے کو رہ گئے سی، کیونکہ سارے رات بارش نال بھج گئے سی۔ ہن دوبارہ ساری ٹوکری خالی کیتی ہے تے دوبارہ ہن ایہناں نوں دھوتا ہے جی۔ ہاں جی، دودھ، اچھا، دودھ گرم کردے آں، کیونکہ اج موسم ٹھنڈا ہے، اج نہیں اینی چھیتی ہے دودھ دی، تے دودھ صبح آندا نا جدوں، تے اوسے ٹائم تھوڑی دیر بعد گرم کر لئی دا، گرمی ہوندی زیادہ، تے فیر دودھی وی کہندے آ کہ اوسے ٹائم نال گرم کر لیا کرو۔ تے دودھ ہجے میں گرم نہیں کیتا، ہن گرم کراں گی۔ میں کہیا پہلے برتن دھو لواں، کیونکہ رات دی لائٹ بند ہے اور پانی وغیرہ وی نہیں سی ہیگا، تے کچھ رات دے برتن پئے سی، کچھ بارش نال بھجے سی۔ تے ہن آئی جی لائٹ، میں کہیا فٹافٹ پہلے کپڑے دھو لئے، ہن میں کہیا فٹافٹ برتن دھو کے فیر کردے آں جی دودھ گرم۔ اور جی برتن وی دھل گئے نیں اور ہن میں رکھیا جی دودھ بوائل کرنا ہے جی، دودھ بوائل ہو رہیا ہے۔ اور دیکھو ساڈا کافی وڈا ویہڑا لگدا ہے، دیکھو کنا وڈا لگدا ہے۔ زیادہ وڈا نہیں ہے اور ویڈیو بنانے نال بہت زیادہ وڈا لگدا ہے۔ اور جی اسی ایتھے پایا سی نا چھپرا، اور اوہ اسی لاہ دتا ہے جی، کیونکہ پہلے اوہناں نے کہیا جی پا لو، سانوں ضرورت نہیں ہے۔ فیر اوہناں نے کہیا جی تسی کیوں پایا ہے، لاہ دیو۔ بس جی اپنی چیز اپنی ہے، پرائی چیز پرائی ہے۔ جے اسی پا لیا وی چلو چھاں ہے۔ جیویں راتی بارش آئی ہے، یقین کرو چارپائیاں کتھے رکھیے۔ تسی دیکھیو ویڈیو چ کہ دو باہر صحن دے وچ بھجدیاں پئیاں سی۔ اوہ کمرے دا دروازہ کافی اچا وا، چھیتی چارپائی نہیں وڑدی اودھر۔ اور اس کمرے چ اک چارپائی کر لئی سی میں بیٹھک چ، تے دو وچاریاں باہر ہی بھجدیاں رہیاں۔ تے تے اوہ لاہ کے رکھیا پچھے چھپرا۔ تے جے ضرورت ہووے بندہ چلو لے لیندا، چلو پایا سی، پایا رہندا۔ اوہناں کہیا جی نہیں، تسی نہیں سی پانا، پہلے کہیا پا لو، فیر پا لیا، فیر لاہ دتا۔ چلو جی کوئی گل نہیں، اپنی چیز اپنی اے، پرائی پرائی اے۔ اپنی چیز دا مان اے جی، بگانی چیز دا کاہدا مان اے؟ اسی فیر لاہ دتا جی۔ اسی کہیا جی آہ پیا جے تہاڈی چیز اے جی، بارش اے نا، بھجن گے منجیاں، بھج لین دو، کوئی گل نہیں۔ بس کرائے دے مکاناں دی ایہو ای حال اے جی، کی بندہ کر سکدا اے۔ اور جی بس بوائل ہو گیا ددھ جی، دیکھو ددھ ماشاءاللہ ابل گیا اے۔ اوہ ساڈیاں مرغیاں دور دور پھردیاں پیاں، جو مل جاندا اے لبھدیاں، کھاندیاں سارا دن۔ اج تے ویسے ماشاءاللہ موسم بہت ٹھنڈا اے جی، سکون اے، شکر اللہ پاک دا۔ اور جی اج اسی اپنے بھین بھراواں نوں اپنی دکان وی دکھاواں گے، کیونکہ بھین بھرا کہندے بئی تسی کہہ رہے سی دکان دے وچ سامان نہیں اے، فیر تسی کہندے دکان چلا رہے آں اسی۔ تے واقعی دکان چ سامان نہیں سی آیا، ہن اللہ دا شکر اے جی۔ ساڈی اک بھین اے جی، اوہنے کچھ ہیلپ کیتی اے اور اس عید توں پہلے فیر کوئی سامان پایا دکان چ، اور انشاءاللہ جی تہانوں دکان وی دکھاواں گے۔ شکر اللہ پاک دا جی، نویں سرے توں فیر شروع کیتی اے تے اللہ پاک نے روزی روٹی چلائی اے جی۔ شکر اے مالک دی ذات دا۔ اور جی اس بھین بھراواں دی مہربانی، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے جی۔ اور جی ایہہ دکان وی دکھانے آں تہانوں۔ کپڑے استری، ہم جا رہے ہیں پھوپھو کے گھر، عید والے دن کہیں بھی نہیں گئے تھے۔ ہاں جی، پوری عید گزر گئی اے جی، کتے وی نہیں گئے بچے۔ اور اج بچے کہہ رہے سی کہ پھوپھو گھر جانا اے۔ اوہ ماشاءاللہ بچے آ نا ہانی، کہندے نیں ہان نوں ہان پیارا، فیر بچے کھیلدے نیں۔ تے چلو میں کہیا اج موسم وی صحیح اے، بچیاں نوں لے جانے آں جی، پھرا ترا لیانے آں اوہدے گھروں۔ اور عید تے اسی باقی کتے وی نہیں گئے۔ اور عید والے دن تسی دیکھی میری ویڈیو کہ گوشت وغیرہ سانوں کتوں نہیں آیا اور چاول بنائے سی اسی۔ اور عیدوں دوسرے دن سانوں گوشت آیا وا، کتھوں آیا، ندیم دے دوست جاندے نیں قصائیاں دے نال بکرے ویہڑے ذبح کرن واسطے۔ تے اوہ وی شام نوں عید ملن آئے نا دوسرے دن، کہن لگے گوشت وغیرہ بھابی تہانوں آیا؟ میں کہیا بئی نہیں، سانوں ایتھے کتے وی نہیں آیا، میں کسے نے کیتی نہیں آئی قربانی۔ فیر اوہ دے گئے نیں، اک شاپر اوہ لے کے آئے سی اپنے گھر واسطے، فیر اوہ وی دے گئے نیں، فیر اسی اوہ بنایا اے جی۔ عیدوں دوسرے دن ایویں کیوں کہیے بئی نہیں بنایا، بس اوہی بنایا اور اوہی آیا سی۔ تے ہور ساڈے کتوں سانوں کوئی گوشت وغیرہ نہیں آیا، جنا کو نصیب سی اللہ پاک نے اونا کو دے دتا۔ تے ہانڈی بنا لئی سی جی، شکر اللہ پاک دا۔ تو کپڑے پریس کردے آں جی، اور تہانوں دکھانے آں اپنی دکان اور اپنی فریج وی دکھانے آں کہ ساڈی فریج چ بوتلاں وغیرہ ای پئیاں، ہور کوئی چیز نہیں ہیگی۔ اوہ گوشت اوہناں دے گھر ہوندا جنہاں دی قربانیاں ہون، تے جنہاں ساڈے غریباں ورگیاں دے کتھے ہونا گوشت؟ محلے دے وچ وی ایتھے ویسے گاؤں کتے نہیں اے، جے کتے کیتا وی ہوئے گا تے اپنے گھر واسطے، فیملی واسطے ہوئے گا۔ اور بس شکر اللہ دا جی۔ اور بس کپڑے کر لئیے پریس، کیونکہ لائٹ آئی اے، جیویں کم کم کیتا اے فٹافٹ، تے ایہدا کوئی بھروسہ نہیں اے بند ہون دا، بعد چ فیر کپڑے پریس کرن توں وی بیٹھ گئی اے۔ ایہہ جی ماشاءاللہ دکان، کیونکہ ہر گل بات بھین بھراواں نال شیئر کری دی اے، تے میں کہیا ظاہر اے وی شیئر کریے جی۔ دیکھو جی، ایہہ دوبارہ ماشاءاللہ سامان پایا جی دکان چ، کیونکہ پہلے تہانوں میں ویڈیو بنا کے دکھائی سی کہ میرا دکان دا سامان ختم سی، مکان چینج کر کے ایدھر آئے۔ تے ہن چیزاں وغیرہ ماشاءاللہ پائیاں عید توں کچھ دن پہلے۔ اور اک ساڈی بھین آ، اوہنے کچھ پیسے بھیجے سی مینوں، تے ویڈیو دیکھی سی میں۔ جی میں دسیا سی کہ بھین ساڈی نے پیسے کچھ بھیجے سی توں پہلے کہ تہاڈی دکان خالی ہوئی پئی آ، ویڈیو دیکھی سی نا کہ سامان نہیں سی، مکان چینج کیتا، ظاہر پیسے وغیرہ سارے خرچے گئے دکان دے۔ چلو مچھیاں کافی بچیاں سی، ماشاءاللہ دوبارہ جا کے بازاروں سامان لیاندا اے۔ اللہ پاک نے تہانوں لمبی زندگی دیوے، اوہنے اینا سوچیا ساڈے واسطے۔ بچے روٹی کھان گے جی، دعاواں دین گے۔ چلو ایہہ اے کہ ایہناں نے کہیا تہاڈے گھر دا گزارا چلے گا، تہاڈی اک روزی روٹی تے چلے گی نا۔ فیر جا کے فیر سامان سمون لیا، کچھ بوتلاں باہر پئیاں نیں، کچھ رکھیاں ہوئیاں نیں فریج دے وچ۔ ایہہ کوک وغیرہ، لیمن اور سیون اپ وچ بوتلاں نیں۔ ایہدے وچ وی چھوٹی ریگولر بوتل اے، کوئی کیک وغیرہ جیہڑے چ سامان خراب ہون والا ہوندا نا باہر گرمی چ، اوہ اسی وچ رکھ دئی دا اے۔ تے شکر اے اللہ دا جی، اسی دوبارہ دکان فیر شروع کیتی اے۔ بس ساڈی بھین دی بدولت اے جی، مہربانی جی اوہناں دی، اوہناں نے اینا احساس کیتا اے جی، اللہ پاک اوہناں نوں خوش رکھے، آباد رکھے جی۔ اور ایہہ تہانوں پتہ کہ بیڈ تے پئی سی پیٹی، ایتھے دکان دے اندر ای۔ پیٹی تے چل گئی پرلے کمرے چ، اور جیہڑا ایہہ دکان آ خالی جگہ بچی سی نا، ایتھے میں پردہ لایا سی کہ باہر گاہک وغیرہ آندے نیں، بندے آندے کھڑے ہوندے نیں تے جھاتی وغیرہ نہ پوے۔ اور ساڈے بہن کھلون نوں ماشاءاللہ کافی صحیح جگہ بچ گئی اے ایتھے۔ اور ایتھے ماشاءاللہ سارا دن ساڈا گزر جاندا اے۔ دیکھیے جی، ہنیری بہت تیز اے، بالکل بدل کالے ہوئے پئے نیں۔ ایہہ ساڈی دکان اے جی۔ کالے کالے بدل۔ اور جی ساڈا بوٹا دیکھو، ماشاءاللہ ہرا بھرا ہو گیا اور وڈا وی ہو گیا۔ پہلے چھوٹا جنا لگایا سی، دو لگائے نیں، دو دے وی تن نیں۔ اک نیچے اے، اک ایہہ وڈا اے، اک ایہہ اے جی۔ ماشاءاللہ وڈے ہو گئے نیں۔ اور بڑی ہنیری اے جی، بڑی ہنیری۔ اوہ لتھ گیا جی ساڈا تپڑ۔ چھاں پائی اے، دھپ بہت تیز ہوندی اے نا دکان تے، اتر گیا ہنیری دی وجہ نال۔ ہنیری تیز ای بہت اے۔ راتیں بارشاں شروع ہوئیاں نیں، راتیں وی بارش ہوئی اور صبح اذاناں دے ٹائم بارش شروع ہو گئی سی، فجر دے ٹائم 4 وجے۔ یکدم بارش آئی، ستے ہوئے سی، بارش آ گئی اور نال ای اذاناں شروع ہو گئیاں ماشاءاللہ۔ صبح تک بارش پئی وی چنگی اے۔ ہن وی دیکھو بدل دیکھو ہیگے بہت زیادہ اے۔ ہوا لیکن بہت اے ٹھنڈی اے، سکون ہوا اے۔ گرم ہوا نہیں اے، بہت ٹھنڈی ہوا۔ لگدا کسے ہور سائیڈ توں بارش ہو رہی اے تے ایدھر ہنیری چلن ڈئی اے۔ ایویں ہوندا اے نا، کسے ہور پاسے کتے بدل لگا ہوئے، دوسری سائیڈ تے فیر ہوا جاندی اے، ہوا کر کے بہت ٹھنڈی ہوا۔ بارش بھی آ گئی۔ آ گئی، اوہ ہلکی ہلکی شروع ہوئی۔ وہ بادل جا رہے ہیں سارے۔ ہاں، اسیں چھوٹے ہوندے کہنا اے، بادل جا رہے نیں۔ جا رہے ہیں، سچی میں جا رہے ہیں۔ بدل پانی پین جا رہے آ جی، فیر پانی پی کے آن گے، فیر بارش ہوئے گی۔ تے دیکھو، واقعی پانی پی کے آ گئے نیں، ہن ہلکی ہلکی بارش شروع اے۔ ہوندی اے یا نہیں ہوندی اے، ایہہ رب دے کم اے جی، اللہ پاک اپنی رحمت ہی پاوے جی۔ جی، بارش آنا شروع ہو گئی اے تے مڑ گیا تے پے رہی جی بارش۔ میں کہیا چھت دے اُتے پا دینی کپڑا، نال ای بولن لگ گئے کہ بارش آ گئی، ساڈے تے کپڑا پا دو۔ اور ایس سائیڈ تے نہیں بارش آ رہی۔ ایس موسم چ ایویں ہوندا، ایدھر بارش پے رہی نا، فیر ایس سائیڈ تے نہیں۔ ایہہ جیہڑا سکی اے نا، ایدھر بارش آ رہی اے۔ ایہہ میرے اُتے بارش پے رہی اے۔ چلو آ جاؤ منیب اندر۔ جی بارش ہو گئی اے ہن تیز۔ ایہہ پے رہی جی بارش۔ چارپائیاں ساڈیاں باہر ای پئیاں نیں، کیونکہ اک ویسے ٹٹی ہوئی اے تے اک پرے پئی ہوئی اے، اوہدے تھلے آ، درخت تھلے، تے اوتھے فیر زیادہ بارش نہیں محسوس ہوندی، درخت تھلے گھٹ پیندی اے بارش۔ یا اللہ، اپنی رحمت دی پائیں اللہ سوہنیا، سب تے اپنی رحمت کر۔ ماشاءاللہ جی، میں وی تیار آں اور منیب وی تیار آ، اقرا وی تیار، ندیم، ماشاءاللہ سارے تیار آ جی۔ اور اسیں جا رہے آں، کتھے جا رہے؟ پھپھو گھر۔ پھپھو گھر جا رہے آں۔ تے چلیے جی فیر۔ جی۔ ہاں جی، چلو جی چلدے آں۔ اگر اوتھوں دی ویڈیو بنے گی تے ضرور بناواں گے، نہیں بنے گی تے فیر معذرت۔ اپنی تے چلو بنا ای لواں گے، کیونکہ اپنی تے اسیں بنانی اے تے فیر دوسرے نہ بنا سکدے۔ اگر اجازت ہووے فیر تے چلو بندہ بنا ای لیندا اے۔ ماشاءاللہ جی پہنچ گئے باجی دے گھر اور کھانا لگ گیا جی۔ ایہہ دیکھو جی، بوتل اے جی، گوشت، سوئیاں، روٹی اور نال اے جی دہی۔ ایہہ ساڈی دعوت اے، عید دی دعوت اے جی باجی گھر۔ آ جاؤ منیب۔ جس بھین بھائی نے کھانا اے جی، اوہ آ سکدا اے۔ تو ماشاءاللہ جی، باجی ہن بنا رہے نیں چائے، کھانا شانا کھا لیا اے، فارغ ہو گئے نیں۔ ہن چائے بنان لگے نیں، دیکھو بندی پئی اے اور کپ وی لاگے رکھے آ، تیاری چ۔ جیویں چائے ذرا اچھی طرح پک جاوے، فیر پاندے آں جی کپاں چ اور پیندے آں چائے، کیونکہ کھانا کھادا اے، فیر چائے تے لازمی اے نا، کیونکہ بوتل اسیں کھانے دے نال ای پی لئی سی، ختم کرتی سی، تے ہن اسیں چائے پینی اے جی۔ اور جی ایدھر منیب جھولے لے رہیا جی، باجی تے پینگھ بنھی اے، بچے جھولے لیندے رہندے نیں۔ اور دیکھو جی، ماشاءاللہ جی، چائے تیار ہو گئی، دیکھو جی، اور کپاں چ وی پا لئی اے۔ ماشاءاللہ جی، کھانا وی کھا لیا سی اور چائے وی پی لئی سی۔ ہن جا رہے جی گھر، گھر جا کے دیکھدے آں، کیونکہ موسم خراب اے، بارش دا کوئی بھروسہ نہیں اے کہ رات نوں ستے ستے وی بارش آ جاندی اے۔ تے جی، ایہہ ساڈا اج دا ولاگ سی، کچھ اج دا، کچھ کل دی چھوٹی جیہی ویڈیو وچ ہے جی، شام دے ٹائم دی۔ تے جی، اللہ حافظ، پاکستان زندہ باد۔